نہیں کوئی اوقات یوگ نہار دی نہیں کوئی اوقات یوگ نہار دی نہیں کوئی اوقات یوگ نہار دی اوقات یوگ نہار دی جے ہو جے وی ہاں میں ہاں سرکار دی جے ہو جے وی ہاں میں ہاں سرکار دی کہہ دو جے ہو جے وی ہاں میں ہاں سرکار دی جے ہو جے وی سرکار دی ہاں جے ہو جے بھی ہاں میں ہاں سرکار دی جے ہو جے بھی ہاں میں ہاں سرکار دی میں کسے بھی میں کسے بھی کم دی نہ کار دی میں کسے بھی کم دی نہ کار دی مالا جپ دی رہنیاں سرکار دی مالا جپ دی رہنیاں سرکار دی کہ جو مالا جپ دی رہنیاں سرکار دی مالا جپ دی رہنیاں سرکار دی کوئی سن کے خوش نہیں ہوتا نہ ہوئے کوئی سن کے خوش نہیں ہوتا نہ ہوئے گل کرنی اسا سرکار دی گل کرنی ہاں گل کرنی اے اسا سرکار دی گل کرنی اے اسا سرکار دی ہاں گل کرنی اے اسا سرکار دی گل کرنی اے اسا سرکار دی لے پیرا لے کمی چلی ہے حضور نے نہیں چلی ملتے کہو لہرا پیرا ہو گیا گھر بچ میرے لہرا پیرا ہو گیا گھر بچ میرے جت کی نوکری جت کی نوکری اسا سارے جت کی نوکری جت کی نوکری سونے دن سونے دن عاشق کدی نہیں رج دے سونے دن عاشق کدی نہیں رج دے تانگ رکھ دے نے صدا دیدار دی تانگ رکھ دے نے صدا دیدار دی کہ جو تانگ رکھ دے نے صدا دیدار
دیدار دی کون رکھ دے وے صدا دیدار دی مانگ رکھ دے وے صدا دیدار دی مانگ رکھ دے وے صدا دیدار دی تے جنہ تیرے درد ٹکڑے گل کر دے عرشوں پار دی گل کر دے عرشوں پار دی کہ جو گل کر دے عرشوں پار دی گل کر دے عرشوں پار دی جنہ تیرے جنہ تیرے گل کر دے عمر شو پار دی گل کر دے عمر شو پار دی گل کر دے عمر شو پار دی گل کر دے آخر شعر مقدا الحاج مصطفی علیہ السلام نے کہا لکھتے ہیں جو میری جو عزت نے آدھی جگ دے جو ملی عزت نے آدھی جگ دے مہربانی ہے سب سرکار دی مہربانی ہے سب سرکار دی کہہ دو مہربانی ہے مہربانی ہے اے سب سرکار دی جو ملی جا جا ملی جو ملی عزت میں آدھی جگ دے مہربانی ہے اے سب سرکار دی مہربانی اے سب سرکار دی مہربانی اے سب سرکار دی مہربانی اے سب سرکار دی